پھکی پے گئی چنّا تاریاں دی لو، پھکی پے گئی چنّا تاریاں دی لو۔ توں ہجے وی نہ آیو سجنا، ہائے، توں ہجے وی نہ آیو سجنا، پھکی پے گئی چنّا تاریاں دی لو۔ نینوں پائے سی میں گجرے، تیرے ویکھنے نوں، تیرے ویکھنے نوں پائے سی میں گجرے، پائے سی میں گجرے، تیرے ویکھنے نوں پائے سی میں گجرے۔ گھٹ ایہناں دی وی ہو گئی خوشبو، گھٹ ایہناں دی وی ہو گئی خوشبو۔ توں ہجے وی نہ آیا سجنا، ہائے، توں ہجے وی نہ آیا سجنا۔ تاریاں دی لو، توں ہجے وی نہ آیا سجنا۔ او سوہنیو، کی حال اے؟ بڑے گانے گائے جا رہے نیں۔ توں کون ایں؟ سوہنیو، تہاڈا عاشق ہیگا واں۔ کیہڑا عاشق؟ میں نہیں جاندی تیرے سوہنے سوہنے گانے گاندے پئے جے سی۔ توں پچھا کرنا پیا سیں؟ نا جی نا، گانے تہاڈی آواز ماشاءاللہ ایڈی گونجدیاں پئیاں نیں۔ نہ میں تینوں جاندی، نہ پہچاندی تے توں جان پچھان وی ہوئی۔ ایویں عاشق بنیا پھرنا۔ سوہنے، جان پچھان وی ہوئی۔ او چل پرے، مینوں ہتھ نہ لا۔ او جا پرے، او جا پرے، میں تینوں جاندی نہیں۔ عاشق ایڈا توں عاشق آ گیا، میں نہیں جاندی۔ او جا پرے، میں نہیں جاندی کوئی عاشق نوں۔ ایسا تہاڈا روپ۔ نہ میں جاندی، نہ پہچاندی، عاشق بنیا پھرنا۔ چل جا پرے۔ او جا پرے، میرا پچھا نہ کر۔ سوہنیو، رکو۔ او جا پرے، میں نہیں جاندی تینوں۔ معشوقے۔ او چل۔ او جان۔ او کیہڑی جان آ؟ میں نہیں تینوں جاندی۔ ایڈا توں خاندان دی بندے آ۔ جا پرے۔ کی اے؟ تہانوں میں آوازاں ماری جانا، نسے جاندے جے تسی۔ میں تینوں جاندی نہیں، توں کیوں میرے پچھے پیا ایں؟ جانو، تہاڈے نال پیار ہو گیا مینوں۔ کاہدا پیار ہو گیا؟ کوئی پیار نہیں ہویا۔ چل۔ تہانوں ویکھیا، تہاڈی آواز سنی گانے دی، رکو ذرا۔ او کی گل اے؟ رک جا، تینوں کہنا لٹیے۔ او جا، چھڈ میرا ہتھ، تینوں کیہنے کہیا میرا ہتھ پھڑ؟ رک جا۔ او پچھے ہو۔ نہ میں تینوں جاندی، نہ پہچاندی، خبردار میرے پچھے آیا تے۔ ہاں جی، دسو۔ کرو، کی چاہندے جے؟ کس طرح ثابت کراں میں اپنا پیار؟ میں کس طرح اعتبار کراں گی؟ کی یقین مینوں ہوئے گا کہ توں میرے نال سچا پیار کرنا اے؟ جان جی، تسی جو حکم کرو، اسی تارے توڑ کے تہاڈے پیراں چ تھلے وچھا دئیے۔ تے جے توں نہ توڑ سکیا تے فیر؟ جانو، اپنی جان حاضر کر دیاں گے۔ ہاں، اس طرح ہی کہندے نیں، کوئی نہیں کردا۔ اوہ سارے کہندے ہون گے، پر میں کر کے وکھاواں گا سوہنیو۔ کر کے وکھائیں فیر، کس طرح کر کے وکھائیں گا؟ جانو، حکم کرو۔ کدوں کر کے وکھائیں گا؟ جو حکم کرو جناب، جو کہو گے اوہ کراں گا میں۔ تسی بس حاضر ہو جاؤ، حکم تے کرو۔ چل فیر مینوں تارے توڑ کے وکھا۔ چل آ جا۔ چل آ۔ اچھا، چھپو ماسی دی بھین فرزانہ پھل کھلا رہی اے، میں دسنا جا کے چھپو ماسی نوں، ہر بندے نال گلاں کردی شکر دوپہرے۔ اج پانی دی واری اپنی اے، کھالا ای سارا صاف کرن والا اے۔ کم تاں ہوندے رہن گے۔ شبو یار، گل سن میری، بڑے دن ہو گئے نیں، آپاں کوئی گانا گونا ای نہیں گایا، اج کوئی گانا ای گا لئیے۔ دیکھے کئی چہرے جہاں میں مگر اک تیرے ہی چہرے پہ پیار آیا، پیار آیا۔ اک تیرے ہی چہرے پہ پیار آیا، پیار آیا۔ شبو، بولا اے۔ ہاں جی۔ کوئی سنائی دیندا ای؟ او کی گل اے سیما؟ میں کدوں دی تینوں آوازاں دے رہی، تینوں کوئی سنائی دے رہیا؟ او میرے پچھے تتے دوپہری توں کی لین آ گئی ایں؟ میں کی لین آئی، تینوں دساں کی لین آئی تینوں؟ ہاں۔ ایہہ کلا ایتھے بہہ کے گنگنا رہیا ایں، کینوں سنا رہیا ایں؟ او کینوں سنا رہیا؟ کسے نوں وی نہیں سنا رہیا۔ پانی دی تینوں پتہ اے صبح واری اے۔ او کھالا صاف کر رہیا سی، گانا گا لیا تے کیہڑی قیامت آ گئی اے؟ گانا گا، توں تے بڑا نچن ڈیا، نالے گانے گا رہیا ایں۔ کوئی بندہ گھر دی فکر رکھ لوے، کوئی تینوں میری وی فکر ہونی چاہیدی اے، کوئی ہونا چاہیدا فکر فاقہ کہ میں وی ہے واں۔ 24 گھنٹے کم ای کردا رہنا، کم ای کردا رہنا، کماں چ سارا کجھ لبھنا اے۔ اچھا، میں تہاڈے لئی تاں ایہہ سارا زمیندارا کر رہیا، محنت کر رہیا، مینوں تیری فکر ہے تے ایہہ کم کرن ڈیا نا۔ کم نہیں مکنے، انسان دی زندگی مک جانی، ساری زندگی کم نہیں مکنے تیرے۔ اچھا، ہن اوہ ساون دے بدل وانگوں کڑکدی جائیں گی، وسدی جائیں گی؟ کوئی کم دی گل دس میری جان، کی حکم اے میرے لئی؟ میں سچی گل کر رہی تے تینوں مرچاں لگ رہیاں وا، بدل وانگوں گرج رہی اے، ہیں؟ حکم کرو، کی چاہندے ہو تسی تتے دوپہریں؟ چاہندی میں کچھ نہیں۔ میرے نال وی کوئی گل بات بہہ کے کریا کر، کوئی میری وی ضرورت دی گل پچھیا کر وی کوئی کسے چیز دی ضرورت اے، کوئی باہر جانا، کوئی اندر، کوئی گھر، کوئی باہر کم، ایہہ کوئی کم تے نئیں نا۔ اچھا چلو ایہہ دسو ہن، تسی اتنے ناراض نہ ہو میری جان، میری زندگی تیرے لئی اے۔ مینوں ہن پوپلے نہ پا۔ او دیکھو، تہاڈے لئی میں گرمی چ کم کرن ڈیا، کہیاں چلان ڈیا، تے تسی کہندے او پوپلے نہ پاؤ۔ ہاں تے پوپلے پا رہیا ایویں ہتھ پھڑ کے۔ گھر توں کوئی گل نئیں، کوئی بات نئیں، کدی کول نئیں بیٹھا۔ ایہہ کوئی انسانیت تے نئیں، انساناں والا کم کریا کر۔ او میری گل سنو نا۔ اچھا میری جان، میری شہزادی، ناراض کیوں نئیں؟ آ، آ توں میرے نال، آ دو۔ کتھے آ تیرے نال؟ اوئے آ تے سہی، بیٹھ میرے کول۔ چل بیٹھ۔ بہہ۔ آ۔ بیٹھو۔ اچھا گل سنو میری جان، ہر ویلے توں ناراض رہنی ایں۔ میں تاں ناراض ہون واسطے تاں نئیں ویاہ کے لیایا سی میں۔ میں ناراض نئیں رہندی۔ ہاں۔ تہاڈیاں حرکتاں ای انج دیاں نیں۔ او میں کی کراں میری جان؟ او میں جتنا کر سکنا تیرا خیال کرنا واں، ٹھیک اے نا؟ خاک توں میرا خیال کرنا اے؟ 24 گھنٹے کم، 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 کم ای ساری زندگی کم آنے نیں۔ اچھا، ناراض نہ ہو، گل سنو۔ اج میں شام نوں تہانوں مارکیٹ لے جاواں گا۔ اچھا۔ تہانوں شاپنگ وی کراواں گا، اچھا کھانا وی کھلاواں گا۔ اچھا، ہن مینوں پوپلے لا رہیا اے؟ پوپلے نئیں لا رہیا، میں حقیقت گل کر رہیا۔ اچھا، چلو ٹھیک اے، من لینے آں، لے جائیں۔ اچھا، تے ایہہ گل اے، توں ناراض رہنی اے۔ ناراض تے میں آپے ای ہونا، تیری بھین اے جوان، اوہ وکھری میرے پچھے پئی رہندی اے، میں کی کراں؟ آپی صاحبہ، انکل شبو۔ ہاں، کی ہویا، کی ہویا؟ ایہہ نا، تہاڈی بھین۔ اوئے، اگے تے مار۔ کی ہو گیا اے؟ کی ہویا، دس؟ انکل شبو، تہاڈی بھین نئیں فرزانہ؟ ہاں۔ اوہنے کی؟ بھائی نال نا گلاں کرن ڈئی، چکر چلا رہی۔ او بکواس نہ کر، میری بھین تے الزام لانا توں۔ تسی میرے نال آئے او، بھاویں ویکھ لو۔ اوہ گلاں کردی، میں ساریاں گلاں سنیاں۔ کی کر رہی سی گل، مینوں دس۔ ایہہ تے ایویں برسدا رہندا بدل وانگوں۔ عاشق معشوقاں کرن ڈئی سی۔ کون اے، کس کو جاننا بھائی نوں؟ اوہ اجان ای بندہ سی۔ اچھا۔ ہاں، میں اوہنوں ویکھیا، اوہدا گھر ویکھیا ہویا میں۔ ویکھے گھر؟ ہاں جی۔ چلو آ فیر چلیے۔ اوئے گل سن میری، جے ایہہ گل نکلی جھوٹی تے میں تینوں اسے کہی نال وڈھ دینا ای۔ او بھین دے نال تے بھڑکی جانا، بچے دی گل تے سن لے، بچہ ہو سکدا صحیح کہندا ہووے۔ چل، جے ایہہ گل اے تے میں اسے کہی نال اوہدے ٹوٹے کہیں تے نہ کیتے تے مینوں شبو ماچھی نہ کہیں۔ چل توں، چل۔ تتے دوپہری کی خبر لے کے آ گیا توں؟ نی کی توں 24 گھنٹے موبائل چ وڑی رہنی ایں؟ ایدھر پھڑا، اوہنوں دے۔ کوئی گھر دا کم کر لیا کر، بچہ پھڑ لیا کر۔ نظر نئیں آ رہیا، رو رہی اے۔ پھڑا ایدھر۔ پھڑ۔ پھپھی اے میری، ماں نئیں وی۔ پھپھی اے، پھپھی بن کے رہیا کر۔ تمیز نال گل کیتا کر میرے نال۔ آن دے تیری ماں نوں، دسنی آں۔ او روئی جاندی او۔ چپ کرا اوہنوں۔ او نئیں، نئیں، میں کی کراں؟ تیری بھین کتھے وڈی؟ مینوں کی پتا کدھر گئی اے، میں تاں صبح دی کم کر کر کے تھک گئی آں، صبح دی نکلی ہوئی اے باہر۔ تینوں کوئی پتا نئیں، تینوں کوئی گھر دی خبر نئیں ہیگی۔ تے میں تے اپنے کم کر رہی آں، مینوں کی پتا کدھر اے۔ او تینوں کوئی دس کے گئی اے، کتھے مری اے؟ دس کے گئی، صبح دی نکلی اے باہر۔ ہاں جی، اچھا، تسی حساب لا لو۔ ایہہ تے اج میں ٹوٹے کر کے رہواں گا۔ ایہنے مینوں جین دا نئیں چھڈیا، ایہنے مینوں بدنام کر کے رکھ دتا اے۔ بچیاں دا برا حال ہو رہیا رو رو کے۔ توں صحیح کہنی اے، اس خاندان وچ میری کوئی عزت نئیں چھڈی، کوئی عزت نئیں چھڈی۔ تیری بھین، تینوں پتا اے۔ ایہہ سارے توں اوہنوں ڈھلاں دتیاں، ایہہ تیرے لوٹ وگاڑاں نے اوہنوں خراب کیتا اے۔ میں کوئی ڈھلاں نئیں دتیاں، ٹھیک اے نا؟ میرے نال نئیں ضرورت اے بولن دی اچی آواز چ۔ یا اج ایہہ نئیں تے یا میں نئیں آں۔ تیری بھین جانے تے توں جانے۔ نی جویریہ۔ ہاں جی۔ او تیری بھین فرزانہ نئیں آئی؟ نئیں، ہالے تک نئیں آئی اوہ تے۔ 2 گھنٹے ہو رہے نیں، کوئی انسانیت ہے تہاڈے چ؟ مینوں کی پتا کتھے گئی، آندی اے تے پچھ لوو۔ آ رہی، پچھ لینی آں ایہنوں وی، مینوں تاں کوئی ڈر نئیں پیا۔ کی اے بھابی؟ فرزانہ، کتھے گئی ساں؟ میں اپنی سہیلی گھر گئی ساں۔ کیہڑی سہیلی گھر گئی ساں؟ اوہ نال دے پنڈ والی سہیلی میری جیہڑی۔ اوہ کیہڑی تیرے نال دی پنڈ والی سہیلی اے؟ بینا گھر۔ میرا دماغ نہ خراب کر، ٹھیک اے نا؟ میرے توں برا کوئی نئیں ہوئے گا۔ کی ہویا اے؟ سچی سچی دس۔ ہویا کی اے؟ ہویا کی، میں تینوں دساں کی؟ نی بھابی، معاف کر دے، دوبارہ نئیں کراں گی انج، قسمے نئیں کراں گی۔ جیہڑے توں گل کھلا کے آئی ایں، سانوں بچے نے سارا کجھ آ کے دس چھڈیا۔ بھابی، میں دوبارہ نئیں کراں گی۔ جیہڑیاں توں عاشقیاں معشوقیاں اوتھے لڑا رہی نا اکھاں، اوہ مینوں ساریاں خبراں تیریاں مل گئیاں نیں۔ بس بھابی، میں اینیاں گلاں تے جیہڑا تیرا میں حال کرنا، تے اس توں بعد جیہڑا تیرے بھرا نے تیرا حال کرنا، اوہ تینوں نئیں پتا۔ نئیں بھابی، میں دوبارہ نئیں کراں گی۔ بس میں اینیاں گلاں چ آ گئی۔ ایویں توں کہنی، ایویں کہہ رہی، ایویں، ایویں کر رہی۔ بھابی، نئیں کراں گی۔ نئیں بھابی، نئیں۔ ایہہ ہن بس، ایہہ وقتی طور تے معافی دے دیو، بس معاف کر دیو۔ توں معافی دے قابل نئیں ہیگی۔ بھابی، بس کر دے، کی گناہ کیتا اے اوہنے؟ کدوں دی تہانوں ماری جا رہی اے؟ منہ بند کر نی اپنا۔ دوبارہ نئیں کراں گی۔ بس کر بھابی۔ بھابی۔ بس کی کراں؟ تیری بھین دے کرتوتاں نوں تینوں میں، ٹھیک اے نا؟ تے توں چھوٹی ایں تے چھوٹی ہو کے رہ، دفع ہو جا ایتھوں توں، دفع ہو جا، میری نظراں توں دور رہ توں۔ ہاں۔ بھابی، دوبارہ نہیں۔ دوبارہ جائیں گی ایتھے؟ نہیں، معاف کر دے، آخری دفعہ موقع دے دو۔ توں معافی دے قابل ہے؟ چل دفع ہو جا، دفع ہو جا، فون مینوں پھڑا، دفع ہو جا میرے فون دے دو، میں دوبارہ میری نظراں توں دور ہو جا، دفع ہو جا ایتھوں۔ تماشا بنایا اے، کوئی انسانیت نہیں ہے۔ چول جیہے۔ او چھبو۔ او کی ہویا اے؟ گل سن میری۔ ہاں جی۔ ایہہ تے ایتھے گوہے میلدا رہنا 24 گھنٹے، گوہے سٹن لگا ہوندا، کدی ڈنگراں نوں چمبڑیا ہوندا، کدی کسے کم چمبڑیا ہوندا۔ عجیب آدمی توں۔ ہن کی ہویا اے؟ دس کی گل اے؟ سنیں گا تاں فیر اے نا۔ دسو، دسو۔ اپنی بھین دے کرتوت ویکھ، سارا کجھ، سارا ثبوت موبائل چ ای۔ او کی ثبوت لے کے آئی ایں؟ بڑے بھین رکھی ہوئی نا گھر دے وچ، ہیں؟ نہ اوہدی شادی کرنا، نہ کچھ۔ جوان نوں گھر بٹھایا ہویا ای۔ ایہہ کیہدیاں تصویراں؟ مینوں کی پتہ، پچھ اوہنوں جا کے کیہدیاں نیں۔ ایہہ کون اے مچھاں والا تے داڑھی والا بندہ؟ مینوں کی پتہ، بھین تیری، اوہنوں پتہ ہوئے گا، تینوں پتہ ہوئے گا۔ آئی لو you we لکھ کے آئے تے میں آپ کے بغیر رہ نہیں سکتی، میں مر جاؤں گی۔ ایہہ کی اے، کی چکر اے، کی تماشا اے؟ مینوں نہیں پتہ کی گل کھلاندی پھردی اے۔ اوہ کتھے ہیگی؟ اس بچہ آیا سی نا، اوہنے دسیا، صحیح دسیا سی اوہنے۔ اوئے اوہ ہے کتھے، کمینی عورت کتھے اوہ؟ گھر اے، ہور کتھے آ؟ میرے سر تے بیٹھی آ۔ گھر اے؟ ہاں۔ اج تے میں ٹوٹے کر کے رہواں گا۔ اس میں جین دا نہیں چھڈیا۔ اج جو ہویا میں کر دینا ای اے، فیر میرے گل نہ کریں۔ چل، چل لگا۔ فرزانہ! ہاں جی بھائی، بھائی۔ ادھر باہر دفع ہو۔ ہاں جی بھائی۔ اے میری گل سن۔ اے جو کچھ موبائل وچ میں ویکھیا، اوہ بندے دیاں تصویراں، اے تیرے میسج آئی لو you دے صحیح ہن کہ غلط ہن؟ بھائی، غلطی ہو گئی، معاف کر دو، سچی اے۔ او تینوں شرم نہیں آئی؟ او بھرا دی عزت مٹی چ رولدیاں، او مینوں توں پنڈ جین دا نہیں چھڈیا، تینوں ذرا احساس نہیں آیا؟ بھائی، معاف کر دو، میں تہاڈے پیریں پینی، معاف کر دو بھائی، معاف کر دو، دوبارہ نہیں کراں گی۔ اوئے توں معافیاں منگنیاں ہوندیاں تے پہلے سوچ لیندی۔ اے بھراواں دی کوئی عزت ہوندی اے شریکاں چ؟ اوئے میں اس دنیا تے جینا اے، جینا اے۔ بھائی، بس معافی دے دو، غلطی ہو گئی، اگے توں نہیں کراں گی، آخری دفعہ معاف کر دو۔ جے مینوں میرے ماں پیو نے مردیاں قسم نہ دتی ہوندی کہ فرزانہ نوں توں کجھ نہیں کہنا، تے سونہہ رب دی، نہیں تاں میں تیرے ٹوٹے کر دینے، ٹوٹے۔ بھائی، معاف کر دو بھائی، آخری وار بھائی، مینوں دے دو آخری وار، دوبارہ نہیں کراں گی بھائی۔ بھائی دیکھو، معاف کر دو بھائی۔ اینوں سمجھا، ایہدا خیال کر۔ میں دوبارہ نہیں کراں گی۔ ایہنے جو کجھ کرنا سی، اس کر دتا اے۔ تے ہن میں اس کنجر انسان نوں نہیں چھڈاں گا۔ میں اوہدے ٹوٹے کر دیاں گا، ٹوٹے۔ ہن اوہ جانے تے میں جاناں۔ معاف کر دو، دوبارہ نہیں کراں گی، دوبارہ غلطی نہیں ہوئے گی۔ آخری دفعہ معاف کر دو۔ بھابی، بھائی نوں کہو اک دفعہ معاف کر دے، دوبارہ نہیں کراں گی۔ کی کہہ رہے ہن؟ آ سن رہیا، جے میں ماں پیو دی قسم نہ یاد ہوندی یا انہاں قسم نہ دتی ہوئی ہوندی نا، تے میں قسم اے ایہدے ٹوٹے کر دینے سن۔ لیکن توں ایں بھین میری، تینوں تے میں کجھ کہہ نہیں سکدا، لیکن اس بدمعاش انسان نوں میں کدی نہیں چھڈاں گا۔ میں اوہدے ٹوٹے کراں گا، ٹوٹے۔ بھابی، بھائی بڑا غصے چ گیا، اک دفعہ معاف کر دو، دوبارہ نہیں کراں گی۔ بھائی نوں سمجھانا۔ چل ٹھیک اے، توں پریشان نہ ہو، سمجھا لاں گی میں۔ میں دوبارہ نہیں کراں گی۔ ٹھیک اے، پریشان نہیں ہونا، سمجھا لاں گی میں آپے ای۔ چل ہن رونا بند کر دے۔ ہن میں دس کیویں اوہنوں دساں؟ اوہ تے اوہنوں مارن واسطے اوہناں جانا، تے میں کیویں اوہنوں دساں کہ میں تینوں اوہنوں مارن واسطے آنا؟ کہ ٹائم ملے تے فیر میں اوہنوں جا کے دس کے آواں، پتہ نہیں کی بنے گا اوہدے نال۔ فرزانہ، کی پاگلاں وانگوں گلاں کری جانی کلی کھلو کے؟ کچھ نہیں بھابی، میں کچھ نہیں کہہ رہی۔ اچھا، میں تیرے نال گل کرن آئی ساں۔ اچھا۔ میں ذرا چلی آں باہر سبزی لین۔ اچھا۔ ٹھیک اے نا؟ تے کڑی نوں میں لئی جانی آں۔ ہاں۔ تے جیہڑا گھر دا باقی کم رہ گیا نا، توں کر لئیں۔ اچھا۔ ویکھ لئیں فیر، ٹھیک اے نا؟ میں چلی آں۔ اچھا، کنی کو دیر لا کے آؤ گے؟ ایہہ نہیں پتہ کنی دیر لگنی، میں اوتھے ٹائم نہیں دس کے آئی کنا ٹائم لگنا اے۔ چلو ٹھیک اے، میں تہاڈے آندے نوں کم کم کر لیندی آں۔ ہاں، ٹھیک اے۔ سارا کم ہونا چاہیدا میرے آندے نوں۔ ٹھیک اے۔ ہاں جی، شکایت دا موقع نہیں رہنا چاہیدا۔ ٹھیک اے، ٹھیک اے۔ چل ٹھیک اے فیر۔ بابا، مینوں موقع مل گیا، میں جا کے اوہنوں دس کے آنی آں کہ میرے بھرا نوں وی پتہ لگ گیا، میری بھابی نوں وی پتہ لگ گیا، تے توں اپنا دھیان رکھیں، اوہ تینوں اوہناں نے کٹنا ای، پتہ نہیں کدوں تینوں کٹن، تے میں جا کے دس کے آواں۔ ہاں ابا، کی حال اے؟ ٹھیک اے؟ ہاں، آ جانا واں۔ آ جا، آ جا، آنا، آنا۔ پپو، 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 پپو۔ او کی ہویا اے؟ میرے نا بھائی نوں، چھبو نوں پتہ لگ گیا، میری بھابی نوں پتہ لگ گیا، مینوں بڑا ماریا اوہناں نے۔ کی پتہ لگ گیا میری جان، کی پتہ لگ گیا؟ آپاں نوں اوہناں نے ویکھ لیا، پتہ نہیں اوہنوں کیہنوں دس دتا، گلاں کردے اوہناں نے ویکھ لیا۔ اوہ ہن میرا بھائی جیہڑا نا لے کے بندے تیرے پچھے چڑھیا۔ کوئی گل نہیں، کوئی تینوں مار دینا، قسمے اوہنے تینوں مار دینا۔ او کوئی گل نہیں۔ مینوں بڑا ڈر لگدا پیا۔ نہیں ڈرنا، نہیں ڈرنا، اساں پیار کیتا اے۔ میں تیری خاطر اپنا سر وڈھا لاں گا۔ اوہ بڑا غصے چ آ۔ میرا بھائی بڑا غصے چ آ۔ کچھ نہیں ہوندا، ویکھ لینے آں۔ نہیں، اوہ بڑا غصے، ٹینشن نہ لے۔ اوہ بڑا غصے چ آ۔ چل ٹینشن نہ لے توں۔ تیری خاطر جو مرضی ہوئے میں سہہ لاں گا۔ اوہ بڑا غصے چ، بندے لے کے تیرے پچھے چڑھیا۔ کوئی گل نہیں۔ تینوں مار دینا اوہنے، اوہ کہندا مینوں ٹوٹے ٹوٹے کر دینے آ۔ او ٹینشن نہ لے۔ مار دینا، میں چھڈنا نہیں اے۔ تیری خاطر جان وی دے داں گا میں۔ ہن کی بنے گا؟ تیرا پیار نہیں چھڈنا میں۔ آئی سمجھ؟ ہن جانی آں میں، تینوں دس چلی آں۔ بھائی دا پتہ نہیں، جے اوہنے مینوں ویکھ لیا نا، تے فیر اوہنے مینوں مارے گا۔ او جھلیے، ٹینشن نہ لے، نبڑ لاں گے تیرے بھرا نال وی، کوئی گل نہیں۔ گئی کاکے دی دوائی لین۔ میں تیرا رشتہ منگاں گا، پیار محبت نال گل نبیڑاں گے، ٹینشن نہیں لینی توں۔ بس ٹھیک اے جی۔ مینوں نہیں لگدا منن گے، میرا رشتہ دین گے۔ میں تیرے نال ویاہ کرنا چاہنا واں۔ تے جے نہ منیا فیر؟ منا لاں گے، نہ منیا تے اسیں نس جانا، ٹینشن نہیں لینی، ایہناں نوں چھڈ کے نس جانا سی۔ کوئی گل نہیں، توں چل جا گھر۔ ٹینشن نہ لئیں، نبڑ لاں گے آپے ای۔ ہاں۔ کیا؟ جی استاد جی۔ اوئے حالات بڑے خراب نیں تے اج گرمی وی بڑی او۔ فیر کی کریے؟ ہیں؟ تے کوئی بندہ وی نہیں لبھا آپاں نوں کٹن کاٹن واسطے۔ لبھ جاندا، لبھ جاندا اے۔ اوئے شبوا۔ اوئے معظم بھائی۔ او تینوں کی گل بن گئی؟ توں بڑا گھبرایا ہویا آؤندیاں ایں۔ او یار۔ ہاں جی، ہاں جی، حکم کرو۔ او میں گھبراواں نہیں تاں کی کراں؟ او جنہاں ویراں دیاں او بھیناں او غلط کم کرن، او انہاں دی عزت تے داغ لا دیون۔ اوئے او کیہڑا بے غیرت آ؟ حکم کر، میرا استاد زندہ باد۔ او یار، او ویرے، میں تینوں کی دساں؟ او مینوں تاں دسدے شرم آندی۔ او توں اک واری سانوں دس تے سہی۔ اوئے او جیہڑا بدمعاش اے نا، اوئے میری عزت دا قاتل جیہڑا اے نا، پپو چوہدری۔ اوئے اوندی ایہہ جرأت؟ توں دس، حکم کر، حکم کر۔ توں چل ساڈے نال۔ حکم کر توں۔ حکم ایہہ اے، میں اوہدے ٹوٹے کرنا چاہنا۔ او توں بے فکر ہو جا۔ میں اپنی بھین دا بدلہ لینا چاہنا۔ اوہنے تیری عزت ول نہیں، ساڈی عزت ول ویکھیا۔ او توں ساڈا بھرا وی اے تے یار وی اے۔ صحیح کہندا استاد، صحیح کہندا اے۔ تے آ جاؤ فیر۔ چل ٹر۔ آ جاؤ۔ او چھبو، کیہڑا بندہ اے؟ اے لالا، اے بدمعاش اے یار۔ او کی ہویا اوئے؟ ادھر آ نا، کی ہویا؟ ہویا کی اے؟ ہویا؟ اوئے نا گل کر پہلے، چھڈ ہتھ میرا۔ اے ویکھ لے لالا آکڑدا میری۔ او جاندا نہیں گا سانوں۔ او توں مینوں نہیں جاندا؟ او توں کون اے؟ وچ آ کے توں چھڈ ہتھ میرا۔ استاد نہیں جاندا۔ اینوں پھڑ چھبو، لے چل اگے۔ چھڈ مینوں۔ او نہیں جانا۔ اوئے چھڈ مینوں، تینوں کہہ رہیا۔ آ پھڑ نا۔ صبر کر لالا۔ او پھڑ اینوں۔ پھڑ۔ پھڑ کے رکھ۔ آ جا تہاڈی۔ چلو۔ اوئے معظم، تے گل سن شیرو۔ ہاں جی، ہاں جی۔ اس طرح ایہہ نہیں سمجھے گا، اینوں میں سمجھانا۔ اوئے ہویا کی اے، دسیں گا مینوں؟ اوئے میری بھین نال عاشقیاں لڑان والے عاشقا۔ اے تینوں سمجھ آئی کہ نہیں؟ او کھلو جا چھبو، اینوں اوتھے لے چلنے ڈیرے تے۔ او دس ہن، اوئے سمجھ آئی کہ تینوں نہیں آئی اے؟ اینوں میں دسنا چھبو اوئے۔ دس اینوں اوئے۔ مار اینوں، ہور مار۔ مار آندو چھے۔ چل ہن۔ او تیرا کوئی دماغ ٹھیک ہویا کہ نہیں؟ چل۔ چلو، اوتھے چل کے تے نال نبڑ لینے آں۔ اج تیرا میں اوہ حال۔ آ جاؤ، آ جاؤ۔ لے کے آؤ اس وڈے بدمعاش نوں۔ لے کے آؤ۔ ہنے نبڑنے آں وڈے عاشق نال۔ ایتھے اینوں اج نبڑ لینے آں۔ لے کے آؤ اس بدمعاش نوں۔ لے کے آؤ۔ ایتھے بنھ ابو اینوں۔ ایتھے بنھ اس نوں۔ ایتھے بنھ۔ پکڑ اس نوں، اے، پکڑ۔ میں سنگل لے کے آواں۔ اینوں ذرا بنھ تے پتہ لگ جے۔ تیری جرأت کیویں ہوئی اے کہ میری بھین نال عاشقیاں لڑان دی؟ اج تینوں میں جانوں ماراں گا، جانوں۔ اوئے مینوں ماریا نہ، تہانوں کجھ نہیں ملنا اوئے۔ بنھ اینوں، بنھ۔ بنھ دتا۔ او نہیں ملنا تہانوں کجھ۔ اوئے تیری جرأت کیویں ہوئی سی شبو ماچھی دی بھین نال عشق لڑان دی؟ اوئے میں اوہنوں پیار کرنا سچا اوئے۔ او لالا، تینوں میں نہ پراں آیا، اینوں میں اج مار دیاں گا۔ اینوں ختم کر، اے۔ ختم کر اس نوں۔ او میری سن گل۔ توں ہن تیرے نال کم ایہو جیہے۔ دس۔ میں آہندا پیار کیتا سچا اوئے۔ او جو مرضی کر لو تسی اوئے۔ میری اک گل سن۔ ہاں۔ اس طرح ماریا اے اپنے پیٹے لگ جائے گا۔ تے ہور کی کراں اس دشمن دا؟ ایہہ آپاں اپنی گل نوں ایتھے ٹھپ دئیے، چودھریاں دا پتر آ۔ صحیح کہندا اے۔ ہاں۔ تے آپاں ایہناں دا نکاح کرا دئیے۔ اوئے نہیں اے۔ صحیح کہندا اے۔ میں نا گل نوں سمجھ، نکے نکے تیرے بچے آ۔ ہیں؟ پہلے اک دشمن تھوڑا اے، توں وی دشمن بنن لگا ایں اوئے۔ میں تینوں صحیح گل کہن ڈیا ای، مینوں آہنا تے میں ہنے ایہنوں مار دیاں گا۔ او توں دس شیرو۔ صحیح کہندا استاد، صحیح کہندا اے۔ او میں اوہدے نال ویاہ کرنا چاہندا۔ ایہنوں چھڈ دے۔ میں سچا پیار کیتا اوہدے نال میں۔ چھڈ دے ایہنوں۔ میری سن گل، ہاں۔ جے توں کیتا آ، ہاں۔ تے توں اپنے وڈیاں نوں لیا کے اس گل دا مل پوا دے۔ میں راضی ہاں اوئے۔ ہیں؟ چھڈ فیر۔ میرا ناں وی پپو اے۔ تے جے توں ہن گل تے پورا نہ اتریا، میں اپنی زبان توں نہیں مکردا۔ تینوں وڈھ دیاں گے۔ او وڈھ لئیں میں جے مکریا تے۔ جا فیر۔ ہاں۔ تینوں اک دن دی مہلت ای۔ ہاں۔ لالا چھبو، گل ایہہ آ، میں تیرا فائدہ کیتا آ، اس لئی کہ اگر اوہ دوویں جی راضی نیں تے آپاں وچ اگر قتل کر دئیے تے اسی پھانسی لگ جاواں گے تے اوہناں نے فیر ملنا اے۔ تے اس توں پہلے کہ اوہنے مر جانا سی تے بھین تیری وی پاگل ہو جانی سی۔ صحیح کہندا، صحیح کہندا استاد، ٹھیک کہندا اے۔ ایہہ کوئی چنگی گل اے۔ اللہ سوہنیا، میری مدد فرما، مینوں کوئی سمجھ نہیں آ رہی، میں کی کراں میرے مالکا۔ اوئے آپاں اوہناں دی شادی کر دینے آں۔ اوہنوں اک دن دی مہلت دتی، اگر نہ کرے گا تے فیر اوہنوں اڈا دیاں گے۔ اڈا دیاں گے، صحیح کہندا، صحیح کہندا استاد۔ ٹھیک اے معظم بھائی تے شیرو، جے اگر تسی ایہہ چاہندے ہو اوہناں دا نکاح کیتا جاوے تے ٹھیک اے، فیر مینوں کوئی اعتراض نہیں۔ تے چلو میرے نال فیر۔ چل، اک دن the time دتا ایہناں نوں۔ آ جاؤ فیر۔